صحافی برادری نوں اک پاسے تاں آزادیِ صحافت اتے قدغناں دا سامنا اے تے دوجے بنے سیٹھ مافیا وی اوہناں دا لہو پی رہیا اے۔ انج لگدا اے جیویں اک سازش دے تحت صحافی برادری نوں انتقام دا نشانہ بنایا جا رہیا اے۔ کجھ دن پہلاں ARY news نے اپنے لاہور آفس وچوں 30 دے قریب صحافیاں نوں بغیر کسے نوٹس توں فارغ کر دتا۔ ایہہ اوہی صحافی سن جنہاں نے کئی ورھیاں توں ARY لئی دن رات اک کیتی رکھیا تے اپنی فیملی تے سوشل لائف نوں وی بھلائی بیٹھے سن۔ ARY Lahore بیورو دے وچ اوہ لوک موجود سن، خاص طور تے کرار کاظمی یا نوشین نقوی جیہے سینئر لوک، جنہاں نے اس ادارے دی ساکھ بنان دے وچ دن رات ویکھیا نہیں، محنت کیتی، اپنی فیملی، اپنی سوشل لائف اوہناں دی ڈسٹرب ہوئی، لیکن ایہناں لوکاں دے اس محنت دا، اس کمٹمنٹ the وی خیال نہیں کیتا جا رہیا۔ تے اگر ARY جیہا ادارہ یا ایکسپریس ورگا ادارہ اجیہے کم کرے گا تے فیر صحافی کمیونٹی جیہڑی اے، اک پاسے تاں اوہ عدم تحفظ دا شکار ہوئے گی تے دوجے بنے ساڈیاں صحافتی تنظیماں جیہڑیاں نیں، اوہناں دیاں ذمہ داریاں وی ودھدیاں نیں۔ کجھ لوک تے اپنیاں ذمہ داریاں نبھان گے تے کجھ ایکسپوز ہو جان گے۔ تے بہتر ایہی اے اک مٹھ ہو کے ایہناں سیٹھ مافیا دے خلاف آواز وی چکی جائے اور اوہ جیہڑا صحافی برادری جیہڑی اے، اوہنوں اوہ جیہڑی اک اوہدا پاسٹ سی، اوہدا ماضی سی، نثار عثمانی صاحب ہون یا منہاج برنا صاحب ہون، اوہ پاسٹ، اوہ ماضی، اوہ فیر دوبارہ ٹریڈ یونین دے وچ اوہ روح وکھالی دینی چاہیدی۔ تے تاں ہی جیہڑا اے معاملات سدھے ہون گے، ادروائز معاشی قتل عام دا سلسلہ مسلسل، مسلسل ودھدا جائے گا اور سیٹھ مافیا اوسے طرح ہی لہو چوسدا رہے گا جیویں اج کل ہو رہیا اے۔ ARY دے سیٹھ مافیا دا ظلم اجے تازہ ہی سی کہ اسلام آبادوں ایہہ خبر ملی کہ درجناں صحافیاں دے چلھے ٹھنڈے کر دتے گئے نیں۔ فیر تازہ واردات بیڑی فروش سلطان لکھانی نے پا دتی، جیہنے اپنی فرعونیت دا ثبوت دیندیاں ہویاں درجن بھر صحافیاں نوں نوکریوں کڈھ چھڈیا۔ لاہور پریس کلب دے صدر اعظم چوہدری دا کہنا اے کہ صحافیاں دے معاشی قتل نوں کسے صورت برداشت نہیں کیتا جاوے گا۔ اور جس وقت ساڈے چلھے ٹھنڈے ہون گے تاں ظاہر اے اسیں ایجیٹیشن چ جاواں گے۔ اسیں خود اپنی بھکھ برداشت کر سکنے آں، لیکن بچیاں دی بھکھ کسے بندے کولوں برداشت نہیں ہوندی۔ لہٰذا اپنے بچیاں دے نوالے واسطے سانوں ہر انتہائی اقدام جیہڑا نا چکنا پیا، چکاں گے۔ صحافی تنظیماں دے آگواں نے ایس ظلم تے بدمعاشی دے خلاف شدید احتجاج دا اعلان کیتا اے۔ جیہڑا سمجھدے نیں کہ چوتھے ستون نوں گرا لاں گے، انشاءاللہ تعالیٰ۔ اسیں بڑے ادوار دیکھے نیں، مارشل لا وی دیکھے نیں، ضیاء الحق وی دیکھیا، اسیں مشرف وی دیکھیا، کجھ نہیں ہویا۔ انشاءاللہ ہن اسیں جڑاں گے اور انشاءاللہ تعالیٰ پورے اک لائحہ عمل بنا کے ایہنوں کراں گے۔ انشاءاللہ اسیں ایہہ برداشت نہیں کراں گے کوئی ساڈا ساتھی جو ہے نا اوہ بے روزگار ہو جائے۔ کجھ مالکان نوں وی شرم کرنی چاہیدی کہ جنہاں نے اپنی ساری عمر، ساری زندگی ایہناں اداریاں نوں دے دتی، اج اوہناں دے اپنا اک چھوٹا جیہا برا وقت آیا تے اوہ ایہناں ملازماں دی نوکریاں دے پچھے پے گئے نیں۔ ایہہ اوہی ملازمین نیں جنہاں دی وجہ نال مالکان نے اپنے ارباں روپے تے کروڑاں روپے دے اثاثے بنائے نیں۔ ARY دا مالک سلمان اقبال ہووے یا بیڑی فروش سلطان لکھانی، ایہناں نے ارباں روپے ایہناں کارکناں دی محنت نال ہی کمائے نیں تے ہن ایہہ سیٹھ حکومت نوں بلیک میل کرن لئی اپنے کارکناں دا ہی معاشی قتل کر رہے نیں۔ ایڈا آسان نہیں اے کہ تسیں ایس دیوے نوں بجھا سکو۔ اسیں نہ تے ایہدے تے قدغن برداشت کراں گے، نہ ہی ایہہ سو کالڈ برطرفیاں۔ ساڈی لڑائی سیٹھ نال وی اے، ساڈی لڑائی حکومت نال وی اے، اور اسیں ہمیشہ جیہڑا اپنے حقوق دی لڑائی لڑی اے اور اپنے حقوق اسیں کھوہ کے وی لے لئے نیں۔ ہن وی اسیں ثابت کر دیاں گے۔ آئندہ چند دناں دے وچ اگر سرکار نے اپنا رول پلے نہ کیتا، اگر ایہناں سیٹھاں نوں ہوش نہ آئی، تے فیر اسیں دس دیاں گے کہ ایہہ ملک کنج چلدا اے، اسمبلیاں کنج چلدیاں تے ایہناں دی مرضی کنج چلدی اے۔ صحافی تنظیماں نوں اک مٹھ ہو کے ایس سیٹھ مافیا تے اوہناں دے گماشتیاں دیاں ناساں بھنن دی پالیسی اپنانی پوے گی۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔